والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور علم پڑھیاں اشراف نہ تھیون
علم پڑھیا اشراف نہ تھی ون تے جڑے ہومن اصل کمینے پتل کدی نہیں سونا بندا بھاویں جڑیے لال نگینے تے شوم تو کدی نہیں صدقہ ہوندا بھاویں ہوون لکھ خزینے بلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات ان دنوں دے اندر ساڑھے اس ملک پاکستان دے طول و عرض دے اندر انتخابات دیاں تیاریاں پورے زور دے نے۔ کچھ لوگ انتخاب دے اندر حصہ لے رہے نے اور بہت سارے لوگ مختلف پارٹیاں نو سپورٹ کرنے والے نے۔ چونکہ ساڈا ملک ایک اسلامی ملک ہے جیڑا کہ اساں لا الہ الا اللہ واسطے حاصل کیتا، جس بنیاداں تے اساں اس ملک پاکستان نو حاصل کیتا ہے اور اس دا تقاضا بھی یہ ہوئی ہے کہ اس دے اندر حاکم بھی وہی ہوئے گا جڑا مسلمان ہوئے گا تے شریعت اسلامیہ دا پابند ہوئے گا۔ الیکشن دے اندر شامل ہون والے تمام احباب دعویٰ تو انہاں دا یہ ہوئی ہے کہ وہ ملک اور قوم واسطے اچھے ثابت ہون گے۔ کچھ لوگ بے جا اپنیاں تعریفاں کر کے اپنی قابلیت بیان کردے ہوئے صفائیاں دے رہے ہیں، تو کچھ لوگ جھوٹے وعدے کر کے عوام نو اپنی طرف راغب کرن دی سائی دے اندر نے۔ اگرچہ جمہوری نظام سیاست دی حل و حرمت اس دی بابت تو اسی دور رہ کر کے اختلافات دوں، صرف اسی ایک بات نو سامنے لے آنا چاہنے ہیں کہ جیڑا بھی ساڈا نمائندہ ہوئے او مسلمان ہوئے، صحیح العقیدہ ہوئے، صوم و صلاۃ دی پابندی کرنے والا ہوئے، اللہ رب العزت دے نال اور عوام دے نال او بندہ مخلص ہونا چاہیے۔ آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں مسلمان حکمران
قرآن و حدیث دی روشنی دے نال نال جو 73 دا آئین ملک پاکستان دے اندر بنایا گیا ہے، اس دے اندر جو صفات بیان کیتیاں گئیاں نے، میں کوشش کراں گا اللہ رب العزت مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ ہر بندہ ہی اس دور دے اندر لگے ہے، کچھ چینجنگ ہونی چاہیے، حالات تبدیل ہونے چاہیے نے۔ میرے بھائی، حالات تبدیل کنج ہوں گے؟ اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر فرمایا ہے، اللہ فرماندے نے ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسہم۔ فرمایا اللہ پاک اتنی دیر تک کسی قوم دے حالات نہیں بدلیا کردا جنی دیر تک وہ اپنے آپ اندر تبدیلی نہ لے کر کے آن۔ ہن غور کری سونیا، توجہ کرنا، اسی اپنے حکمران نو چننا ہے۔ اللہ اکبر، اللہ رب العزت نے سورہ حج دے اندروں جو آیت نمبر 41 میں تلاوت کی تھی ہے، اللہ فرماندے نے لوگوں الذین ان مکناہم فی الارض، اللہ فرماندے نے اگر اسی تہانو زمین تے چودراہٹاں دے دئیے، تہاڈے پیر جما دئیے، تہانو حکمرانیاں دے دئیے، اقام الصلاۃ، پہلا کام تسائے کرنا ہے لوکاں نو نمازی بنانا ہے، لوکاں نو نماز دی طرف بلانا ہے۔ دوسرا کام کرنا ہے تساں لوکاں نو زکوٰۃ دین دی طرف راغب کرنا ہے۔ اور تیسرا کام اللہ فرماندے نے نیکی دا حکم دینا ہے، تے چوتھا برائی تو روکنا ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سونیا، توجہ کرنا، ایک مسلمان حکمران اللہ اکبر ایک ریاست اسلامیہ دا حکمران کیسا ہونا چاہیے؟ غور کرنا، ذرا توجہ کرنا۔ دی پہلی شک میں اللہ دے قرآن دی زبانی، پھر پاکستان دے آئین دے اندروں آرٹیکل تیرے سامنے رکھ کے اپنی بات اگے چلاواں گا۔ غور کرنا، اللہ اکبر، ضروری ہے وے مسلماناں دا جیڑا بھی حاکم ہووے او مسلمان ہووے، انہوں مسلمان ہونا لازمی ہے۔ اللہ اکبر، اللہ کوئی ایسا دوسرا جناب فرقہ یا گروہ دے نالوں دا تعلق نہیں ہونا چاہیے۔ اللہ اکبر، اللہ کے جنوں غیر مسلمان دی لسٹ دے اندر شامل کیتا جاندا ہے، جنہیں ملک پاکستان دے اندر قادیانیاں دا گروہ موجود ہے۔ غور کرنا، اللہ رب العزت دا قرآن اعلان فرمائے سورہ ال عمران تے آیت نمبر 118، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تتخذوا بطانة من دونکم لا یعلونکم خبالا۔ اللہ فرماندے نے اے لوگو جڑے ایمان لے کے آئے ہو، اپنے آنو چھڑ کے غیرانو اپنے رازدان نہ بنایا جے، غیران دے نال یاریاں تے تعلق نہ بنایا جے۔ اللہ فرماندے نے او توہانو ذلیل و خوار کر دیں گے، وہ توہانو پریشان کر دیں گے۔ جدو غیر مسلمانو بندہ شریک راز بنائے گا، پھر مسلمان ریاستاں تباہ و برباد ہو جایا کر دیا نے۔ اور ایک ہوئی بات 1973 دے آئین آرٹیکل 91 او دے پوائنٹ نمبر 3 دے اندر 3 نمبر اندر لکھے ہے کہ وزیر اعظم قومی اسمبلی دا مسلمان رکن ہونا لازمی ہے۔ اللہ اکبر، اللہ۔ اور آرٹیکل 42 بے دے اندر لکھیا ہوئے ہے کہ ملک دا جڑا صدر مملکت ہے انہوں مسلمان ہونا چاہیے۔ اللہ اکبر، اللہ پہ آرٹیکل 260 دے اندر لکھے ہے مسلمان تو مراد کوئی ایسا شخص جڑا وحدت تے توحید قادر مطلق اللہ تبارک و تعالی خاتم النبیین جناب محمد
रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ख़त्म नबूवत मुकम्मल और गैर मशरूत तौर ते ईमान रखन वाला होए। अल्लाहु अकबर। अल्लाह पाक पैगंबर अलैहिस्सलाम दी ख़त्म नबूवत दा इकरार करने वाला होए, ओ जनाब बन सकदा है मुल्के पाकिस्तान दा हुक्मरान। और जनाब आइन दे अंदर 260 नंबर आर्टिकल अंदर लिखिया होया है कि कादियानी और लाहौरी ग्रुप या कोई भी ऐसा ग्रुप जिहड़ा अपने आप नूं अहमदी कहलवांदा है, इनू गैर मुस्लिम करार दिता जाएगा और ये पाकिस्तान दी असैम्बली दा रुकन नहीं बन सकदा ते हुक्मरान भी नहीं बन सकदा। गौर करियो सोहणिया वीरा, तवज्जो करना। पहली गल ते समझ आ गई, मुल्के पाकिस्तान दे अंदर हुक्मरान होएगा सहीउल अकीदा होएगा, जिदा अकीदा अल्लाह दी जात दे मुतल्लक भी सही होएगा, शिरक दी आमेज़श तो पाक होएगा, पाक पैगंबर दी ख़त्म नबुव्वत ते भी ईमान रखन वाला होएगा। ये सानू कुरान ने भी दसे है, ये सानू नबी दे फरमान ने भी दसे है, ते आईने पाकिस्तान ने भी दसे है। एदे तो हट के असी किसे नू हुक्मरान चुन सकदे नहीं। अल्लाहु अकबर। अल्लाह गौर करी सोने, तवज्जो करना। दूसरी गल, अल्लाहु अकबर। ला पहला हुक्मरान मुसलमान होवे, दूसरे नंबर ते ओ मर्द होवे, ओ मर्द होना चाहिए। अल्लाह रब्बुल इज्जत ने अपनी कलामे पाक अंदर ऐलान फरमाया, सूरह बकरा ते आयत नंबर 34 अंदर अल्लाह फरमांदे ने, अर्रिजालु कव्वामूना अलन निसा। अल्लाह फरमांदे ने असा मर्दां नू हाकम बनाया है, असा मर्दां नू सरपरस्त बनाया है औरतां दे ऊपर। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान सहीहुल बुखारी दे अंदर पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, लोगो हदीस 4425 नंबर रवायत है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, ओ कौम कदी भी कामयाब नहीं हो सकती जिन्ना ने औरतां नू अपने हाकम बना छड़े है, जिन्ना औरतां नू अपने हाकम बनाया है, ओ कौमा कदी भी कामयाब नहीं हो सकदियां। अल्लाहु अकबर। गौर करियो सोने, तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शरीयत ने दसे है, हुक्मरान दी पहली निशानी ओ मुसलमान होवे, सहीउल अकीदा होवे, दूसरे नंबर ते ओ मर्द होवे, तीसरे नंबर ते गौर करना। अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान फरमा रहे हैं, सूरह बकरा ते आयत नंबर 124 दे अंदर फरमाया, वाइज़िब्तला इब्राहीम रब्बुहु बिकलिमातिन फ़अतम्महुन्ना क़ाला इन्नी जाइलुका लिन्नासि इमामा क़ाला व मिन ज़ुर्रियती क़ाला ला यनालु अहदिज़ हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नो अल्लाह रब्बुल इज्जत ने जदों आज़माया ना, अल्लाहु अकबर। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम उन्हां आज़माइशां दे अंदर पूरे उतरे। अल्लाह खालिक़े कायनात फरमांदे ने, इब्राहीम मैं तैनू लोकां वास्ते इमाम बना रहा वां। हज़रत इब्राहीम फरमांदे ने, अल्लाहु अकबर। काला व मिन ज़ुर्रियती, अल्लाह सोने मेरी औलाद ते भी रहम फरमा दे, अल्लाह मेरी औलाद विचों भी लोकां दे इमाम पैदा फरमा। अल्लाह फरमांदे ने, काला ला यनालु अहदिज़ ज़ालिमीन। इब्राहीम जरूर बनावांगा मगर जालिम वास्ते मेरा कोई वादा नहीं, जालिम वास्ते कोई अहदो पमा नहीं। अल्लाहु अकबर। गौर करियो सोने, तवज्जो कर
کرنا مسئلہ کی ثابت ہویا مسلماناں دا امیر مسلماناں دا خلیفہ مسلماناں دا صدر وزیر اعظم اور حاکم او بندہ ہوئے گا جڑا لوکاں چوں نیک ہوئے گا تے اللہ کولو ڈرن والا ہوئے گا فرمایا او حکمرانی دا حقدار ہے اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرنا اس ایت تو معلوم ہندے ظالم لوگ مسلمانہ دی قیادت دے حقدار نہیں حقدار اللہ اکبر اللہ آئین پاکستان اٹھا لو اللہ اکبر اللہ آرٹیکل 62 دے اندر شکدار او دے اندر لکھے ایسا شخص اچھے کردار دا حامل ہوئے جڑا عام طور تے احکام اسلام تو انحراف کرن اندر مشہور نہ ہوئے یعنی اسلام دے سارے احکام نو منن والا ہوئے کسے ماڑے تے ظلم نہ کرے کسے تگڑے دی رسپیکٹ نہ کرے اللہ اکبر اللہ او لوگاں واسطے حاکم بن سکدے ورنہ دوسرے واسطے کوئی ایسی ویسی جگہ نہیں جے غور کریوں سونیا توجہ کرنا چوتھی گل میں تیرے سامنے رکھا کنوں ساڈا حکمران بننا چاہیے نشانیاں دس رہے ہیں آج اساں اے نشانیاں ویکھ کے اپنا حاکم چننا ہے اے نہیں کہ اساں چوراں نو چن لینا ہے ایرے غیرے نو اسی اپنا حاکم بنا لینا ہے اے گواہی جے زندگی اندر دوبارہ پتہ نہیں 5 سال گزرنے نے پھر موقع نصیب ہونا ہے کہ نہیں ہونا ساری عمر پچھتاندے رہ جاواں گے سانو کسے دسیا ہی نہیں سی آئیے میں اپنا منصبی فریضہ ادا کر رہا ہوں اللہ اکبر اللہ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ اکبر اللہ تیسرے چوتھے نمبر تے اللہ اکبر اللہ ساڈا حاکم کیسا ہونا چاہیے اللہ رب العزت دا قرآن سورہ زمر تے آیت نمبر 9 اللہ فرماندے نے کل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون فرمایا لوگو عالم تے جاہل برابر ہو سکدے نہیں ہو سکدے ایک پاسے جناب شریعت نو جاننے والا ہے اور ایک پاسے ہوئے جنوں سورہ اخلاص بھی نہیں آندی میں دا قصوریاں دی عظمت نو سلام کر رہے ہیں انہاں لوگاں وال ویکھے ہے اللہ اکبر اللہ ایک پاسے شہید قائد دا بیٹا کھڑا ہے اللہ اکبر اللہ جن نے 12 ڈگریاں حاصل کی تھیاں ہوئیاں نے اللہ اکبر اللہ اور منیا تنیا عظیم سکالر سامنے کھڑا ہے مگر سپورٹ جناب ایک جاہل تے اجاڑ تے بدماش دی کیتی جا رہی ہے اللہ اکبر اللہ غور کرو سونیا توجہ کرنا اسی مسلیاں دے بیگ سجدے اندر بیگ اپنے جلسے اندر اپنی تقریراں اندر اپنے وعظاں دے اندر دعا کرنے رو رو کے گڑ گڑانے اللہ عمر جیسا حکمران دے دے اللہ عمر جیسا حکمران دے دے جدو مور لاؤن دیواری ہوندی جدو ابو جال دے پیپر تے لا دینے اللہ اکبر سونے انج عمر نہیں ہونے اللہ فرمان دینے کل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون اسمبلی دا حال ہے تلاوت کیتی جا رہی ہے تے سورہ اخلاص نہیں آ رہی انہاں نے ساڑی کمان کرنی ہے انہاں نے ساڑے حاکم بننا ہے جنہاں نو اساں اتے با چھڑے اپنے لے آکے صرف ذات برادری دی زد اندر آکے انہوں سپورٹ کیتا ہے میں انہوں نہیں کرنا میں دی مخالفت اندر سپورٹ کرنا ہے اللہ اکبر اللہ غور کریوں سونیا توجہ کرنا اللہ اکبر اللہ ایتے اللہ دے قرآن نے آکھے ہے کہ عالم دین نو چنیا جے آرٹیکل 62 آئین پاکستان 1973 دا قانون اللہ اکبر اللہ کی لکھے ہے او اسلامی تعلقات دا خاطر خواہ علم رکھن والا ہوئے اسلام دے مقرر کردہ فرائض دا پابند ہوئے اور کبھی
کبیرہ گناہاں تو بچن والا بھی ہوئے او مسلمانوں دا حکمران ہو سکتا ہے۔ آرٹیکل 62 میں تیرے سامنے 73 دے آئین دی تیرے سامنے پیش کیتی ہے۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، جڑے شرابی تے کبابی، جڑے چور تے ڈاکو تے زانی تے اجڑ قسم دے اساں اسمبلیاں اندر لیا کے بٹھا دیتے نے، رب دے قرآن دی بھی مخالفت ہے، نبی دے سونے فرمان دی بھی مخالفت ہے، آئین پاکستان دی بھی مخالفت ہے۔ پھر پاکستان اندر برکتاں کتھوں آن گیا، پھر پاکستان اندر رحمتاں کتھوں آن گیا۔ اے پاکستان اساں جس مقصد واسطے بنایا سی، اور ہندوان تے انگریزاں دا قانون پسند نہیں آیا سی، ایسے گلوں وکھرایا ساں اے پاکستان بنایا سی، اور 12 لاکھ شہیداں اس دی خاطر گلا کٹایا سی، عزت عظمت والا دفتر اس دے وچ رڑایا سی، او کہندہ لواں دا دریا لا الہ الا اللہ، اور پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ، اور ساڑھے لیڈر پاکستانوں پہلا ایوئی آندے سن، اس وچ چلے گا حکم الہی دعوے بول سناندے سن، ہر بستی دے وچ جا کے کھول قرآن سناندے سن، چلے گا قانون الہی تھا تے فرماندے سن، تے اج کیوں لگ دے برا برا لا الہ الا اللہ، پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ، اے پاکستان خدا دی طرفوں ساڑے کول امانت جے، اس وچ چلے حکم الہی ایوئی اصل دیانت جے، اور غیران دا قانون جے چلے بہت بڑی خیانت جے، دنیا اقبا دو جگ اندر اس دے اتے لعنت جے، اے رب نے دیتا ہے حکم سنا لا الہ الا اللہ، پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ۔ اللہ فرمان دینے لوگوں جس مقصد واسطے خطہ حاصل کیتا گیا ہے، اگر اسی مقصد پورا نہیں کریں گے، اے اللہ رب العزت دا جناب فیصلہ جے غور کر لو، پھر اللہ ایسیاں قوماں دے نام و نشان مٹا دیتا کر دینے، اللہ پھر ہوتے دوسریاں قوماں لے کے آیا کر دینے، اس واسطے سونے وجہ بھی ساڑھے کول وقت سنبھل جائیے، قدر کر لئیے اس اللہ دی دیتی محلت دی، حیاء کر لئیے اس اللہ دی دیتی ہوئی نعمت دا۔ اللہ اکبر، اللہ سب تو پہلے چوتھے نمبر تے جڑی میں گل کر چکے ہاں، اللہ اکبر، حکمران ہون واسطے عالم دین ہونا لازمی ہے، جنوں رب دے قرآن نبی دے فرمان تے حکام و مسائل دا علم ہوئے۔ 5ویں نمبر تے غور کریوں سونیا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان مسند احمد دے اندر حدیث نمبر 4637 نمبر روایت ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، فرمایا اللہ خالق کائنات جسے نو حاکم بنا دے وے انہوں چاہی دے پھر اللہ رب العزت دے قوانین دی جناب اللہ اکبر اللہ معاشرے دی اندر انہوں رائج کرے، سب تو مقدم سمجھے تے عرشاں والے رب دی ذات دے دی کتاب دے مطابق فیصلہ کرے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان فرما دینے، حضرت زید بن خالد رضی اللہ تعالیٰ فرما دے پاک
पैगंबर अलैहिस्सलाम दे कोल सा, एक साहब खड़े होए कहन लगे मैं तुहानू अल्लाह दी कसम देना वा, मेरे दरमियान अल्लाह दी किताब दे नाल फैसला करे जो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने हाँ भी दस की कहना चाहना है, असी तेरे दरमियान किताबुल्लाह दे तहत फैसला करांगे। अल्लाह अकबर कहन लगा जी मेरी गल सुनो ते मैनू गुफ्तगू दी इजाजत देओ ना। मेरे पाक पैगंबर फरमांदे ने हाँ भी कर गुफ्तगू कर, की कहना चाहना है। कहन लगा जी मेरा बेटा फलां बंदे दे घर अंदर मजदूरी करने वास्ते जांदा सी, ओदे घर अंदर मजदूरी कीता करदा। अल्लाह अकबर एक दिन बंदा घर नहीं सी, एदी बीवी ने मेरे बेटे नू वरगलाया ते उंदे नाल ज़िना कीता। अल्लाह अकबर जदों ज़िना कर लिया ना फिर मुआमला उजागर होया ते मैं इन्हां नू चुप करवाने वास्ते फिदिये दे तौर ते 100 बकरी ते एक खादम दिता है, एक गुलाम दिता है। अल्लाह अकबर ताकि एदा कफारा हो जाए। फिर बाद अंदर मैं इल्म वाले लोगों नू जाके मिलिया वा, उन्हां मैनू कहा यार तेरे पुत्र दी ये सजा नहीं बल्कि तेरे पुत्र नू 100 कोड़े मारे जाएंगे, 1 साल वास्ते उन्होंने मुल्क बदर किया जाएगा, शहरों कट दिता जाएगा। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने वल्लज़ी नफसी बियदी, ओए आन वाले मैनू उस रब दी कसम जिदे हथ अंदर मैं मुहम्मद दी जाने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने वाकई तेरे पुत्र दी सजा 100 बकरियां ते एक गुलाम नहीं है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने 100 बकरियां ते गुलाम इनू वापस किया जाए, इहदे पुत्र नू 100 घोड़े मारे जान, 1 साल वास्ते इनू शहर बदर कर दिता जाए। और मेरे पाक पैगंबर फरमांदे ने या उनैसु अला इमरातिन हाजा, मेरे नबी फरमांदे ने ओए उनैस जा उस बीबी नू जाके पूछना अगर वो ज़िना दा इतराफ कर दिए, अगर वो अपना जुर्म कबूल करे तो मेरे नबी फरमांदे ने उन्नू पत्थर मार मार के संगसार कर देवो। फरमाया उन्नू संगसार कर दियो। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हदूदुल्लाह नू कायम करने वास्ते अल्लाहु अकबर अल्लाह इस बीबी ने अपना जुर्म कबूल किया है, सहाबा इकराम ने नू रजम कर दिता है। सहीह बुखारी है हदीस नंबर 6827 नंबर है। अपने कोलों गल नहीं कर रहा, गौर करी सोने तवज्जो करना। अल्लाहु अकबर है मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस है। हुण जनाब ये आईने पाकिस्तान आर्टिकल 227 दे अंदर यकीन दहानी करवाई गई है कि तमाम मौजूदा कवानीन कुरान पाक और सुन्नत के मुताबिक इस मुल्क अंदर चलाया जाएगा। जेड़ा भी कानून वज़ा किया जाएगा वो इस्लामी शआर के मुताबिक होएगा, वो मज़कूरा अहकाम दे मुनाफी नहीं होएगा। आर्टिकल 228 के अंदर इस्लामी नजरियाती कौंसल दे क़याम की गल की गई है, जिदा काम मौजूदा कानून के अंदर तब्दीली ले आना है, यानी इस्लामी बनाना है। पार्लीमेंट के अंदर सूबाई असैम्बलियां दे अंदर कोई भी कानून ऐसा बनेगा जिदे अंदर इस्लामी शिक दी मुखालफत होएगी, इस्लामी नजरियाती कौंसल उत्थे जनाब लोगों के सामने हकीकत वाशगाफ करेगी। ए गल कुरान दे खिलाफ है, ए गल नबी दे फरमान दे खिलाफ है। ओ यारो ओही गल करेगा कुरान सुन्नत दी मुखालफत दे अंदर गल अगर सामने आएगी, जिन्नू कुरान हदीस के मुताबिक पता होएगा, जिन्नू पता ही नहीं रब दा कुरान की कह रहे है, नबी दा फरमान की कह रहे है, उन्हें लामिया बुझ बन के बैठिया रहना है। भावें सूद हलाल कर दिता जाए, भावें शराब हलाल दे बिल पेश कर दिते जाए, भावें ट्रांसजेंडर बिल ओ जनाब पेश कर दिता जाए, कोई परवाह नहीं। सानू पता ही नहीं ट्रांसजेंडर दा मतलब की है, जिनस परस्ती है, जिनस परस्ती है। हजरत लूत अलैहिस्सलाम
نام دی قوم اس جرم دی وجہ کر کے غرق ہوئی سی۔ اللہ اکبر، جیڑی میرے تیرے ملک پاکستان دے اندر اسمبلیاں وچوں منظور کر کے رائج کرن دی کوشش کیتی جا رہی ہے، جے اسلامی نظریاتی کونسل نے تے علماء نے مخالفت کیتی ہے، اللہ اکبر اللہ، تے جو آئے لینڈ دے نام دی ایک فلم بنا کر کے ساڑھے سینمیاں وچ پیش کر دیتی گئی ہے، ساڑھیاں کران دیاں سکرینہ تے چلا دیتی گئی ہے، ساڑھے کار بیٹھے بچیاں تے بچیاں دی زندگی نو برباد کیتا جا رہے ہیں۔ خدا دا واسطہ جے اکھاں کھولیے، اللہ اکبر لا غور کریوں سونے توجہ کرنا، اللہ اکبر لا 6ویں نمبر تے اللہ اکبر لا حکمران کیسا ہونا چاہیے؟ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں اپنا حکمران بنانا جے۔ اللہ اکبر، امام حسن بصری رحمہ اللہ فرمان دینے عبداللہ بن زیاد ماکل بن یسار کو لگے، اللہ اکبر، اس وقت تکلیف تے بیماری اندر مبتلا سن، انہاں کیا میں تینوں ایک حدیث سنانا چاہنا وا، اللہ اکبر، جڑی میں پہلے تینوں نہیں سنائی، یعنی پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ما من علی رائیتا من المسلمین فیموت فہو غاش لہم الا حرم اللہ علیہ الجنہ، الا حرم اللہ علیہ الجنہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ کسے نو کسے قوم دا حکمران بنا دے وے، اللہ رب العزت سردار بنا دے وے، اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر فرمان دینے اگر وہ اپنی رعایا نو توکھا دین دے، انہاں نال غلط بیانی کر دے، پاک پیغمبر فرمان دینے اللہ نے ایسے بندے تے جنت حرام کر دیئے۔ مسئلہ کی ثابت ہویا حکمران توکھے بعد نہیں ہونا چاہیے دا، غلط بیانی کرنے والا حکمران نہیں ہونا چاہیے بلکہ صادق اور امین ہونا چاہیے۔ کیسا حکمران؟ میرے پاک پیغمبر صفا پہاڑی تے کھڑے نے، محبوب فرمان دینے حل وجدتمونی صادقا او کاذبا، دسو میں 40 ورے تو آڑے اندر گزارے نے، اپنی زندگی دا قصہ گزارے ہے، اللہ اکبر اللہ، میں نو سچا ویکھیا جے جھوٹا ویکھیا جے، سارے کہندے نے اللہ کہ میرے نبی دا کلمہ پڑھنے والے نہیں نے، اجے میرے مصطفیٰ نے توحید دا اعلان کرنا ہے، پہلو کہندے نے تسی صادق تے امین ہو۔ اللہ اکبر اللہ، غور کرو سونے توجہ کرنا، مگر ادھر 5 سالاں واسطے کوئی جناب اللہ سانو سرکاری عہدہ مل جائے، انہا کچھ کٹھا کر کے لے آئی دے کہ نسلاں بے کے کھان لگ پیندیاں نے۔ اللہ اکبر اللہ، ویریو ایک کنہ دا حق سمیٹی جاندے ہو، ایک کنہ دیاں دولتاں تے کنہ دا مال جڑا اپنیاں تجوریاں پری جاندے ہو۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے ہے لوگو حکمران صادق تے امین ہونا چاہیے، توکھے بعد نہیں ہونا چاہیے۔ ملک پاکستان دا آرٹیکل بھی سانو ایو پیغام دے رہے ہیں، اب ایکو خاں جنہوں صادق تے امین دے لیبل دیتے گئے سن، جنہوں عدالتہ نے صادق تے امین دے نوٹیفیکیشن جاری کیتے سن، میرا کسے جماعت تے پارٹی دا اختلاف دی گل نہیں، میں رب رسول دی گل تیرے سامنے رکھ رہا ہاں۔ اللہ اکبر تے حالات بھی تیرے سامنے آ رہے نے، اللہ اکبر غور کر سونے توجہ کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو حکمران چنن واسطے انہوں جناب ایماندار ہونا لازمی ہے۔ اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا، اگے 8 پیر پاک پیغمبر علیہ السلام نے 7ویں نمبر تے جو بیان فرمایا ہے، اللہ اکبر اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، غور کرنا سورہ نمل تے آیت نمبر 20 ہے۔ اللہ اکبر اللہ، جیڑا حکمران ہوئے
وہ اپنی رعایا دا خیال کرن والا ہووے۔ اے نہیں کہ آپ تا مستیاں دے اندر ہے، گوانڈی پکھا ستا پہ کوئی پرواہ نہیں، آپ فارچونراں دے اندر ہے، گوانڈی نو سائیکل دی ٹیوب نو پنچر لوان واسطے دی پیسے کوئی نہیں۔ ایسی گل نہیں ہونی چاہی دیا، ویکھنا حکمران کنج دے ہوندے نے۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِي أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ اینج نبی سلیمان دیاں فوجاں کھڑیاں نے، اللہ اکبر اللہ، اور فوجاں بھی کیسیاں، لشکر بھی کیسے، اللہ اکبر اللہ، کتے جن کھڑے نے، کتے بڑے بڑے جناب قداور دیو کھڑے نے، اللہ اکبر اللہ، ادھر ہواواں بے لشکر، ادھر جناب پرندیاں بے لشکر، انساناں بے لشکر، اللہ اکبر اللہ، حشرات الارض دے لشکر۔ اللہ رب العزت نے بڑی خوبصورت جی بادشاہت عطا فرمائیے، انہاں ساریاں وچوں ایک پرندہ غائب ہے، تے حضرت سلیمان فرماندے نے اوے اودود کتھے وے، اوے اودود نظر نہیں آ رہا۔ اللہ اکبر اللہ، ایتھے پاویں کوئی جناب بستیاں دیاں بستیاں اجڑ جان، جنہاں نو اساں ووٹ دے کے ٹورے ہے، انہاں کدی آ کے پوچھیا بھی نہیں یار کی بن گئیاں جے۔ اللہ اکبر اللہ، غور کر سونے توجہ کرنا، مسئلہ کی ثابت ہویا، حکمران بن واسطے اپنی رعایا دا خیال رکھنا لازمی ہے، انہوں اپنے آس پاس اگے پیچھے ویکھنا پے گا، جیڑے میری رعایا بے لوگ نے کس حال اندر زندگی بسر پہ کر دینے۔ اللہ اکبر اللہ، غور کریوں سونے توجہ کرنا، تفسیر قرطبی دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ دا قول موجود ہے، فرماندے نے اگر فرات دے کنارے تے اگر کوئی بھیڑ یا کسی جانور دا بچہ بھی مر گیا، کل میں عمر کو لو سوال کیتا جائے گا، میرے کو لو سوال کیتا جائے گا۔ اللہ اکبر اللہ، ایسے حکمران غور کرو سونے توجہ کرنا۔ اللہ اکبر اللہ، حضرت عبداللہ ابن حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ کیسے کیسے حکمران گزرے نے۔ اللہ اکبر اللہ، انج کر کے جناب ایک دن لوگ بیٹھے کی ویندے نے، اللہ اکبر اللہ کے جناب ایک بھیڑیے نے بکری تے حملہ کر دیتے، اللہ اکبر اللہ، لوگ کہنے لگے لگ دے آج عمر بن عبدالعزیز دنیا تو چھڑ گئے ہے، دوجے کہندے یار ایمیں وہم دیاں گلاں پیا کرنا ہے، کہنے لگا نہیں نہیں، جنی دیر تک وہ عادل بندہ اس جگہ تے زندیاں تے موجود سی، او دا عدل و انصاف قائم سی، آج تک کسے بگیار نو جرت نہیں سی ہوئی کہ بکری تے حملہ کر جائے۔ کہنے نے واقعی پتا کیتا انہا یا مندر عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اس دنیا نو چھوڑ کے جا چکے سن۔ اللہ اکبر اللہ، خواب دے اندر ایک دوست نو ملے، ویندے نے متھے تے پسینہ پینج اپنا پسینہ صاف پہ کر دینے، پریشانی دا عالم ہے، پوچھ دے حضرت تساں تے انصاف ہی بڑا قائم کیتا، تسی تی عدل و انصاف دے ترازو نو انج اٹھایا، لوگاں نے تہانوں عمر ثانی کہنا شروع کر دیتا، پریشانی کس بات دی ہے؟ فرمایا میری ریاست دے اندر ایک جگہ تو گزر دیا پیا، ایک بکری دا بچہ او دا پیر ایک کھوڑ اندر آ کے کھر ٹوٹ گیا، آج میں عمر کو لو دے بارے سوال کیتا جا رہے ہیں، آج میں عمر کو لوں او دے متعلق پوچھے آ جا رہے ہیں، او یارو بکری دی لات ٹوٹ جاوے تے حکمران کو لو اللہ دی عدالت اندر سوال ہوئے، سائیوال دی سرزمین تے خاندان پورا گولیاں نال چھلنی کر دیتا، انہا ظالمہ نے کوئی پوچھن والا نہیں۔ اللہ اکبر اللہ، اسی انہاں دی خاطر لڑی جانے ہیں، اسی انہاں دی خاطر چگڑی جانے ہیں، اسی انہاں دی خاطر دشمنیاں مول لئی بیٹھے ہیں، انہاں دی خاطر اسی اپنے سنگیاں تے یارہ نالو منہ موڑی بیٹھے ہیں۔ غور کرو سونے توجہ کرنا۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا جے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے 8ویں نمبر تے انہوں مسلمانہ دا خیر خواہ ہونا چاہیے جڑا حکمران ہوئے مسلمانہ دا خیر خواہ ہوئے کنج دا خیر خواہ حضرت عمر رضی اللہ تعالیٰ اللہ اکبر اللہ انج مکان تو باہر گزرے نے اندروں بچیاں دی رون دی آواز آ رہی ہے حضرت عمر نے دروازہ کھڑکایا نا اللہ اکبر اللہ تے اندر بی بی اپنے بچیاں نو چلے تے لے کے بیٹھی ہے برتن دے اندر جناب ایک چمچہ رکھیا ہویا تے ہلائی جا رہی ہے حضرت عمر فرمان لگے بی بی خیر تے اے وے کہندی اللہ غارت کرے عمر نو اللہ عمر نو تباہ کر دے وے عمر نو پتہ نہیں ہو دی رعایا کہ میں پکھی تڑپ دی پئی ہے بی بی چلے تے کی رکھے آئی ویرا میں پانی اندر روڑ پا کر کے چلے تے رکھ چھڑے اپنے بچیاں نو لال چلا رہی ہیں چلو میں بچے سو جان گے صبح نواز سے کچھ کھاندہ تمام کرانگی اللہ اکبر حضرت عمر فرماندے نے میرے پیرا تھلو زمین نکل جان دیئے عمر کیو جے حالات بنے بہنے اللہ اکبر اللہ دوڑے جلدی دن آلا کر کے بیت المال دا دروازہ کھلواندے نے غلام نو کہنے لگے اب بوری پکڑ میری کمر تیرا کہنے لگا حضرت میں نوکر میں غلام میں لے کے جاواں گا فرمایا نہیں نہیں کیا کل قیامت نو بھی میرا وزن اٹھا لیں گا اللہ اکبر جی اوتھے نہیں تے ایتھے بھی میں عمر اپنا بوجھ آپ ہی اٹھا کے لے کے جاواں گا اپنی کمر تے بوری رکھ لیندے نے آٹے دی اٹھا کر کے اس بی بی دے گھر اندر پہنچے جا کر کے جناب بوری کھول کے آٹا نکال کے دیتا ہے بی بی آٹا گن رہی ہے عمر چلی اندر آگ بار رہنے روٹیاں پکا کر کے حضرت عمر رضی اللہ تعالی نالنا بچیاں نو کھلایا ہے اللہ اکبر تے کہن لگی ویرا میں تے دعا کرنیا عمر دی جگہ تے اللہ حکمران تینوں ہی بنا دے وے اللہ حکمران تینوں ہی بنا دے وے او یارو اگر چنگا سلوک کیتا جائے تیرے آیا دے منہ چوں بھی دعاواں نکلیا کر دیا نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حکمران لوکاں دا خیر خواہ ہونا چاہیے ایتھے ویکھو نا کنی کو خیر خواہی کیتی جا رہی ہے اللہ دی قسم بجلی والے بلاں تو جان چھٹ دیے تے گیس والے آ جاندے نے گیس والیاں تو جان چھٹ دیے تے کوئی اور مصیبت سامنے آ جاندی ہے اللہ اکبر قادیاں خیر خواہیاں اپنی رعایا دے نال ہو رہیاں نے اللہ اکبر اس واسطے سونے ہو آؤ آؤ نعرے تبدیلیاں میں چھڑو اللہ فرماندے نے ان اللہ لا یغیر ما بقوم اقبال کہندہ ہے خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جس کو خیال خود اپنی حالت بدلنے کا یارو امریکہ تو ڈرن والے بڑے ویکھ لینے انڈیا تو ڈرن والے بڑے ویکھ لینے اسرائیل تو ڈرن والے بڑے ویکھ لینے آؤ ایک باری رب کو لو ڈرن والے انو بھی ازما کے ویکھئے نا اللہ اکبر جنہاں دے دل اندر رب دا ڈر موجود ہے اللہ فرماندے نے میرے کو لو ڈرنا تسی شروع کر دے ہو میں رستے ہموار کر دے آنگا غور کرو سونے توجہ کرنا اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر میرے محبوب فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر جڑا حکمران ہوئے اللہ اکبر غریباں تے یتیماں تے مسکیناں دی مدد کرنے والا ہونا چاہیے صحیح البخاری دی اندر روایت موجود ہے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی
مدینے دے اندر ایک گھر دے اندر چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں نے، انہاں دا والد اس دنیا نو چھوڑ کے ٹر جاندا ہے۔ اللہ اکبر، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی جدو وفات ہوئی نا، اللہ اکبر، لین حضرت ابو بکر صدیق دا جنازہ جا رہے ہیں، اے بچیاں جنازے دے سامنے کھڑیاں ہو جاندیاں نے تے رون لگ پیندیاں نے۔ لوگ پوچھ دینے بچیاں دی رشتہ داری صدیق نال نہیں، تعلق برادری نہیں، گل کیے پوچھے آپ پترو انی پریشان کیوں ہوندیاں ہو؟ حضرت کی پوچھ دے ہو؟ اسی چھوٹیاں چھوٹیاں سا، ساڈا باپ دنیا تو چلا گیا، صدیق نے سانو باپ والا دکھ نہیں آن دیتا، ساڈیاں بکریاں دا دودھ آپ چویا کر دے، سانو پلایا کر دے، کھانا کھلایا کر دے، ہر ضرورت ساڈی پوری کیتا کر دے، سانو ابے دی وفات دا اُنّا غم نہیں۔ آج صدیق دنیا تو گیا ہے تے پتہ چلے ہے باپ آج دنیا تو چلا گیا ہے، آج محبتاں کرنے والا سر تو اٹھ گیا ہے، حکمران لوکاں نال محبت کرنے والا ہونا چاہیے، غریباں تے یتیماں تے مسکیناں دے حق دین والا ہونا چاہیے، غریباں دیاں جائیداداں ہڑپ کرنے والا نہیں ہونا چاہیے۔ اللہ دی قسمیں اپنی اکھاں دے نال ویکھے تے کناں دے نال سنے ہے۔ اللہ اکبر، اللہ، ایک بی بی نے اپنا چھوٹا جہا بچہ اپنی انگلی دے نال لایا ہے تے قبرستان اندر قبر دے سرانے کھڑی تے کہندی اللہ اے دی قبر نو جہنم دی آگ نال بھر دے، اللہ ایدے تے جہنم دے سپ تے بچھو مسلط کر دے۔ پوچھن والے پوچھ دے نے بی بی ایتھے تے لوگ آپ دے پیاریاں واسطے جنت مانگ دے نے، بی بی ایتھے تے لوگ اپنے پیاریاں واسطے سکون تے آرام دیاں دعاواں مانگ دے نے، تو کیوں جہنم دی آگ تے سپاں تے بچھوان دا مطالبہ کر رہی ہے؟ اللہ اکبر، اللہ کہندی ہے ساڑھے علاقے دا وڈیرا تے چودھری سی، میرا خامند ایک غریب سی دنیا چھوڑ کے ٹر گیا ہے، انہیں کیا بیوہ خاتون دے مگر کیڑا کو پوچھن والا دسن والا ہے، انہیں میرے سے یتیم دے حصے دی جو زمین سی ساری تے قبضہ کر گئے ہے، دنیا تو چلا گئے ہے، رب نال وعدہ کیتا ہے اللہ جنی دیر تک زندہ رہاں گی یہ دی قبر تے آکے ایمیں بد دعاویں کر دی رہاں گی۔ اور میرے ویرے غور تے کرو نا، ذرا توجہ کرنا، اللہ اکبر، اللہ ایسے حکمراناں دا انتخاب نہ کیجئے جڑے ماڑیاں دیاں جائیداداں ہڑپ کرنے والے ہون، جڑے رسا گیر تے چور تے ڈکیٹ ہون۔ اللہ اکبر، اللہ انتخاب کیجئے کسی اچھے لوگاں دا کیجئے۔ غور کریوں سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے حکمران ہونا چاہیے جیڑا عدل تے مبنی فیصلے کرے، جی میں میرے پاک پیغمبر علیہ السلام نے کیتا۔ صحیح البخاری حدیث نمبر 3474 نمبر روایت ہے، میرے پاک پیغمبر کل فیصلہ آیا سونیا محبوبہ بنو مخزوم قبیلے دی عورت فاطمہ بنت نے چوری کر لئیے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہاتھ کاٹ دے، قبیلے والیاں نے سفارشاں لے آنیاں شروع کر دیتیاں، چل دے حضرت اسامہ رضی اللہ تعالیٰ، حضرت زید بن حارثہ رضی اللہ عنہ، میرے پاک پیغمبر دے منہ بولے بیٹے حضرت اسامہ گل جان دینے، کہنے لگے اسامہ پاک پیغمبر تیرے نال بڑی محبت کر دینے، تیری گال نہیں موڑن گے، یار ساڑھے قبیلے دی نک کٹی جائے گی، جے فاطمہ دا ہاتھ کٹیا گیا تو سفارشاں کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اسامہ پہلیاں قوماں تباہتاں ہوئیاں سن، ماڑے بندے تے حد قائم کر دے سن تے تگڑیاں نو چھاڑ دیتا کر دے سن، مگر میں محمد دا وطیر آئے نہیں ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے لو ان فاطمہ بنت محمد سارکت لقطعت یدہا، میرے نبی فرماندے نے اسامہ اگر ایتے فاطمہ میں محمد دی بیٹی بھی ہندی میں اودا بھی ہاتھ کٹ دیندہ، میں اودا بھی ہاتھ کٹ دیندہ۔ حکمران ہوئے تو ایسا ہوئے، اللہ اکبر، اللہ منڈا منڈا پاؤن والا نہیں۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगो कायनात दे अंदर बसने वाले इंसानों अगली शिक मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा फरमान सही मुस्लिम दे अंदर फरमाते ने लोगो ओदे अगर किसे नू तकसीम करे ते फरमाया अहल लोग अंदर तकसीम करे। अल्लाहु अकबर। जिमें मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत अबू ज़र फरमांदे ने पाक पैगंबर अलैहिस्सलाम कोल मैं आया, मैं आके क्या सोनिया महबूबा तुसी सारे लोगों नू सरकारी ओहदे दिते ने ते मैनू भी कुछ ओहदा दे दिओ। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी बयान कर दे फज़ारा बाबी यादी ही अला मन की बई पाक पैगंबर ने इंज मेरे कंधे उत्ते हाथ मारिया और कंधा पकड़ के पाक पैगंबर ने इंज जोड़िया और मेरे नबी फरमांदे सुम्मा काला या अबा ज़र मेरे नबी फरमांदे ने अबू ज़र इन्नका ज़ईफ़ुन व इन्नहा अमानतु। पाक पैगंबर फरमांदे ने अबू ज़र तू ते कमजोर है, तू ज़ईफ़ है। अल्लाहु अकबर। ते ओदा अल्लाह दी तरफों अमानत है, अगर तू अमानत सही माने अंदर अदा न कर सकिया ते रब दी अदालत अंदर मुजरम बना के पेश किया जाएगा, मुजरम बना के पेश किया जाएगा। ओदा दे दिता इकतसादी अमूर दा तजारत वास्ते ज़राअत वास्ते, ओनू पता ही नहीं इकतसादी कहंदे की हुंदे कि ये शै की है, ये जनाब खरीदो फरोख्त दे मसाइल किंजदे ने, ओनू इस बारे इलम ही नहीं, वो की करेगा लोगों के नाल मुआमला तय। इस वास्ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया ओदे उन्हां नू दिते जान जेड़े ओदे अहल होन, जेड़े अहल नहीं उन्होंने ओदा नहीं देना चाहिए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया गौर करी सोनिया तवज्जो करना अगे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने लोगो कायनात दी अंदर बसने वाले इंसानों फरमाया हुक्मरान मुहासबा करने वाला होना चाहिए, मुहासबा करने वाला। पाक पैगंबर अलैहिस्सलाम ने एक बंदे नू भेजिया जाओ फलाने इलाके विचों माल लैकर के आओ, ज़कात दा माल लैके आया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम को लाया, कहने लगा सोनिया महबूबा आ माल उन्होंने बैतुल माल वास्ते दिता है ते आ उन्होंने मैनू दिता है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मेरे सहाबी तू अपनी मां कोल या अपने बाप कोल अपने घर अंदर बैठा रवें ते तैनू ये माल मिल जाना सी। नहीं सोनिया फरमाया ये भी बैतुल माल दे विच तेरा हिस्सा कोई नहीं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने मना फरमा दिता। अल्लाहु अकबर। अल्लाह इत्थे 40 लाख ग्रांट आई है, अल्लाहु अकबर। ते असां किथे किथे ला दी है, सारियां नूं ही पता है, सारियां दे सामने में। इहदे बावजूद भी असीं सीना कढ के टुरे फिरने साडे नाल वड्डा चौधरी कोई नहीं। अल्लाहु अकबर। नहीं ओ नहीं सोनिया नहीं। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मना फरमाया। आखिरी गल सुनिए मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने मुल्क पाक फरमाया किसे मुल्क दा हुक्मरान अगर बनाना जे ते पाक अपने मुल्क दी हिफाजत करने वाला बनाया जो। जिवें मेरे पाक पैगंबर रात दा वक्त ते मदीने अंदर शोर बपा होया, सहाबा इकराम ने सवारियां कढ़ियां, अल्लाहु अकबर। जंगी आलात पकड़े ते मदीने बाहर आए ने। अगों वेखिया मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मदीने दे अंदर दाखिल हो रहे ने। मेरे नबी फरमांदे ने मेरे सहाबा जाओ सो जाओ, मैं मुहम्मद तुहाडे दुश्मन नूं कल्ला ही भजाया, मैं कल्ला ही नसाया दुश्मन नूं। पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मुल्क पाकिस्तान दी हिफाजत करने वाला हुक्मरान चुनिया जो चे जाए कि अपनी जात दी गल आवे ते मुल्क दी सालमियत ही बेच दी जाए। अल्लाहु अकबर। अल्लाह किस किस हुक्मरान ने मुल्क नाल गद्दारी नहीं की थी। अल्लाहु अकबर। अल्लाह गौर कीजिए। तो मेरे भाई इन तमाम मामलात दी अंदर अल्लाहु अकबर। अल्लाह मेरे तेरे इस मुआशरे दी अंदर जो अल्लाह रब्बुल इज्जत ने अपनी कलामे पाक दे अंदर हुक्मराना की जिम्मेदारी लाई है, सब तो पहले इक्तदार मिलन तो बाद नमाज कायम करना है, फिर ज़कात दा निसाब कायम करना है।
نیکی دا حکم دینا ہے، برائی تو روکنا ہے، اور میں عوام الناس اگے بھی التماس کرانگا تو اڈے واسطے بھی میں کچھ باتاں رکھنی چاہنا۔ ایک دوسرے تے الزام تراشی تو بچے آجو، عوام دے اندر قومیت، لسانیت اور تعصب دی آگ نہ بھڑکاؤ۔ اللہ اکبر، اللہ خود نمائی اور اپنے پسندیدہ لیڈران دی تعریف بے جا مبالغہ آرائیاں تو بھی بچے آجو۔ عوام دے اندر جھوٹے وعدے بھی نہ کرو اور جھوٹے وعدیاں پہ یقین بھی نہ کرو۔ اللہ اکبر، اللہ شہراں نو بند کر کے عوام نو جناب اذیت دے اندر مبتلا نہ کیجئے۔ جلسے جلوس دے اندر ناچ گانا، رقص و سرور دی محافل دا انعقاد نہ کیجئے۔ ووٹاں دے ذریعے اپنے جناب ضمیر ویچ کر کے، پیسے حاصل کر کے اللہ اکبر اللہ اپنے آپ نو بے ضمیر نہ کیجئے۔ اللہ اکبر اللہ، اور ان تمام مجالس دے اندر مرد و عورت بے اختلاط تو بچ گئے۔ اگر چاہندے ہو کہ رب رسول والی رستہ سانو رستہ مل جائے یا سانو رہنمائی مل جائے، اللہ اکبر اللہ، تو میں احباب دے سامنے اللہ دے قرآن پاک پیغمبر دے فرمان اور آئین پاکستان جڑا 1973 دا آئین بنے ہیں او دے مطابق اللہ اکبر اللہ کہ مسلمان حکمران ہونا چاہیے، دوسرے نمبر تے مرد ہونا چاہیے، تیسرے نمبر تے نیک ہونا چاہیے، چوتھے نمبر تے عالم دین ہونا چاہیے، پنجویں نمبر تے قانون الہی نو منن والا ہونا چاہیے، چھویں نمبر تے صادق تے امین ہونا چاہیے، ستویں نمبر تے رعایا دا خیال کرنے والا ہونا چاہیے، اٹھویں نمبر تے او لوکاں دا خیر خواہ ہونا چاہیے، غریباں دے کم آن والا ہوئے، غریباں یتیماں مسکیناں دے حقوق ادا کرنے والا ہوئے، عادل حکمران ہوئے، او دے اونا نو دے وے جڑے او دے حقدار نے، محاسبہ کرنے والا ہوئے اور اپنے مملکت دی حفاظت کرنے والا ہوئے، جان جان دیئے چلی جائے مگر او دے تے آنچ نہ آئے۔ اگر کوئی ایسا حکمران نظر آندہ ہے او دے کھاتے اندر بہ جاؤ، اگر نہیں تے حد دو ٹوک جواب دے دیو۔ پائی اللہ دا واسطہ جے ہر واری ازما کے ویکھے ہے، ہر واری ساڑھے کو جھوٹ دا ساتھ نہیں دیتا جاندہ، آؤ دین والے پاسے آؤ، دین ور رخ کیجئے، ویکھیا جے پھر اللہ رب العزت دیاں رحمتاں دا نزول کیویں ہوندا ہے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے۔ میں کسے جماعت دی نفی اندر بات نہیں کر رہا، میں اپنا معافی ضمیر دوستاں سامنے رکھ رہا، اور جو میرا منصبی فرید ہے میں اللہ بے قرآن پاک پیغمبر دے فرمان اور آئین پاکستان دے تحت ایک حکمران دیاں نشانیاں دسیاں نے، اگر کوئی نشانیاں کسی جے مل دیاں جے او دے کھاتے بہ جاؤ، اے شہادت دے دیو، اے مور لا دیو، ورنہ نہیں تے کل کسی چور ٹھگ دے حصے اندر بہو گے او دے برابر تو انہوں بھی رب دی عدالت اندر جواب دینا پائے گا۔ جرم انہیں کرنا ہے، صرف شہادت دین دی وجہ کر کے سانو بھی نال انہیاں برداشت کر رہی پینیاں نے۔ اللہ کو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا باللہ۔